اشاعت التوحید و سنہ دے زیر اہتمام منعقد پذیر ہے۔ امیر محترم بھی انشاءاللہ ان قریب تشریف لے آنے والے ہیں۔ انہاں دی آمد تو قبل کچھ بیان کرنا ہے۔ سورۃ المومن دی آیت کو تلاوت کیتی ہے۔ سورۃ المومن دے اندر اللہ نے ایک ایسے شخص دا ذکر فرمایا کہ جس دے دل دے اندر ایمان آئی اور یکتم ایمان آئی۔ اللہ نے فرمایا کہ وہ اپنے ایمان نو چھپا کے رکھتا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام جس وقت آ کے تبلیغ اور واعظ و نصیحت دا سلسلہ شروع فرمایا، اس وقت انہاں لوگاں نے حضرت موسیٰ علیہ السلام دے بارے ایک میٹنگ کی تھی۔ اس میٹنگ دے اندر یہ پاس ہویا کہ اس بندے نو قتل کرنا چاہیے، تاکہ جس وقت اس نے ختم ہو جاونا ہے، قتل ہو جاونا ہے، پھر اساں اسی طرح اپنے معبودان باطلہ دی عبادت دے اندر لگے رہ جا سوں، آباء و اجداد دا مذہب اور عقیدہ زندہ رہ سی۔ اس وقت اس شخص نے ایک گل کیتی، اتقتلون رجلا ان یقول ربی اللہ، کہ کیا ایسے شخص نو قتل کر دے ہو کہ جڑا آکھدے میرا معبود صرف اللہ ہے۔ اور ایک گل صرف انجے نہیں کردا بغیر دلیل دے، فرمایا وَقَدْ جَاءَكُمْ بِالْبَيِّنَاتِ مِنْ رَبِّكُمْ۔ ایک گل او بڑی دلیل نال کردا ہے اور بڑے دلائل نال کردا ہے۔ اللہ نے اس نو معجزات بھی عطا کیتے ہیں، اللہ نے اس نو نبوت بھی عطا کیتی ہے، کتاب بھی مل چکی ہے۔ یہ ساریاں چیزاں اس چیز دے ہوتے دال ہیں کہ اللہ دا سچا پیغمبر ہے۔ اللہ کریم نے مختلف مسائل بیان کردیا ہویا، آخر دے اندر خلاصہ اور لب لباب اے بیان کیتا کہ دن قیامت دے کچھ لوگ اللہ دے دربار دے اندر ایسے پیش ہونے، انہوں نے بڑا پریشان اور مایوس ہونا ہے، چونکہ دنیا دی زندگی دے اندر انبیاء دی تبلیغ اور واعظ و نصیحت دے ہوتے عمل نہیں کیتا، بلکہ انہوں نے اپنی مرضی دی زندگی گزاری ہے۔ انہوں نے اپنے آباء و اجداد، اپنے اسلاف دے طریقہ کار دے ہوتے زندگی اپنی ختم کیتی ہے، اپنی زندگی دے اندر نبیاں اور رسولاں دی محنت نو شامل نہیں کیتے۔ اللہ نے فرمایا کہ دن قیامت دے انہاں جماعتاں بنائیاں جاؤں، بلکہ اس تو پچھلی سورت ہے سورت الزمر۔ زمر آکھدے ہیں گروہ اور جماعت۔ اللہ کریم نے فرمایا کہ فریق فی الجنہ و فریق فی السعیر، کہ دو جماعتاں اللہ نے دن قیامت دے بناونی ہیں۔ ایک جماعت وہ جنت دے اندر ہے، دوسری جماعت وہ جہنمی جماعت ہے۔ اللہ نے فرمایا کہ جنہوں لوگوں نے جہنم دے اندر جاونے اس دی کیا وجہ ہے، تے جنہوں میں اللہ نے جنت عطا کرنی ہے انہوں نے دنیا دے اندر کیا کیتا ہے۔ جنہوں نے دنیا دے اندر انبیاء دی گل نو من کے اپنی زندگی گزاری، جنہوں نے دنیا دے اندر تقوی اختیار کیتا، اپنے آپ نو اللہ دے اور انبیاء دے حوالے کیتا ہے، اللہ نے فرمایا کہ او متقی لوگ آن، اور متقی دا معنی بھی یہ ہے کہ جیڑا بندہ اللہ دے اوامر نو مننے
اور جنہ چیزاں تو اللہ نے منع کیتا ہے اس کو رک جائے، پھر پیغمبراں دا جو عمل ہے قول فعل اپنی زندگی دے اندر اپنائے، اور آخری امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جڑی امت ہے، اس نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نقش قدم تے چلنا ہے۔ اللہ نے فرمایا کہ تاں کامیابی، اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نقش قدم تے نہیں چلے بلکہ اس دے مقابلے دے اندر اپنے اسلاف نو، اپنے آباء و اجداد نو، پھر قرآن دے مقابلے دے اندر حکایات تے روایات نو مقابلے دے اندر لے کے آئے ہیں، اللہ نے فرمایا کہ اے دنیا دے اندر بھی ناکام ہیں، آخرت دے اندر بھی ناکام ہیں، بلکہ اللہ نے فرمایا کہ اے انہاں دے ہاتھ، اے اکھاں، اے دل، اے ساریاں چیزاں دن قیامت دے بندے دے خلاف خود گواہی دے سے۔ اللہ نے فرمایا کہ دن قیامت دے میں اللہ نے جماعتاں بڑھاونی ہیں، پھر میرے فرشتے بھی اتھے موجود ہونے، پھر اللہ دے فرشتہ نے انہاں دے کولو سوال بھی کرنا ہے بھائی دنیا دی زندگی کس طرح گزار کے آئے ہو، مگر اللہ کریم نے ایک گروہ دا ذکر قرآن دے اندر کیتا، فرمایا وَإِذْ يَتَحَاجُّونَ فِي النَّارِ فَيَقُولُ الضُّعَفَاءُ، اللہ نے فرمایا ایک جماعت اور گروہ جڑی جہنم دے اندر ہونی ہے، آپس دے اندر جہنم دے اندر لڑ رہے ہیں، اللہ نے فرمایا فَيَقُولُ الضُّعَفَاءُ لِلَّذِينَ اسْتَكْبَرُوا، او جڑے دنیا دے اندر کمزور لوگن، انہاں دے پیچھے چلن والے ہیں، انہاں اپنے انہاں لوگاں نو آکھنے جڑے راہبر تے رہنمان دنیا دے اندر، اللہ کریم نے فرمایا او بھی جہنم دے اندر ہونے تے کمزور بھی جہنم دے اندر ہونے، مگر فرمایا کہ دن قیامت دے آپس دے اندر ایک دوسرے دے نال انہاں نے لڑ رہا ہونا ہے، او جڑے کمزور لوگ ہیں انہاں آکھنا ہے فَيَقُولُ الضُّعَفَاءُ لِلَّذِينَ اسْتَكْبَرُوا، اللہ نے فرمایا او جڑے کمزور ہیں انہاں نے انہاں لوگوں نو آکھنا ہے جڑے دنیا دے اندر راہبر تے رہنمان، اکسن اِنَّا كُنَّا لَكُمْ تَبَعًا، یار دنیا دے اندر تاسا تھوڑی اتباع دے اندر اپنی زندگی گزار دے رہ گئے ہیں، حالانکہ سانو اے پتہ ہونا آئی کہ اللہ دا قرآن تا اے آکھ دے، صاحب قرآن پیغمبر دی سنت تا اے آکھ دیا ہے، مگر اساں تھوڑے ہوتے بڑیاں امیدہ تے توکل تے بھروسہ رکھا ہے، اساں آکھ دے اسے یار اے استاد سادہ غلط نہیں ہو سکتا ہے، اے پیرو مرشد رہبر تے رہنما غلط نہیں ہو سکتا ہے، اللہ کریم نے فرمایا انہوں نے آکھنا اِنَّا كُنَّا لَكُمْ تَبَعًا فَهَلْ أَنْتُمْ مُغْنُونَ عَنَّا نَصِيبًا مِنَ النَّارِ، انہاں آکھنا یار کوئی اج ایسا طریقہ ہے کہ جہنم دا عذاب تھوڑا جے آج ہلکا ہو جائے، مگر اللہ کریم نے فرمایا جڑے او لوگن جڑے دنیا دے اندر بڑے رہبران، بڑے رہنما، پیر و مرشد بنے ہوئے ہیں، انہوں نے آکھنا قال الذین استکبروا انا کل فیہا، انہوں نے آکھنا یار اساں آپ سارے دے سارے جہنم دے اندر پہنچ چکے ہیں، ان اللہ قد حکم بین العباد، اج اللہ اپنے بندہ دے درمیان فیصلہ کر چکا ہے تے اللہ دے فیصلے نو کائنات دے اندر کوئی تبدیل نہیں کر سکتا۔ یہ اللہ نے انہاں دو بندہ دا ذکر کیتا ہے، ایک رابر تے رہنما تے ایک انہوں دے پیچھے چلن والے۔ اللہ نے فرمایا کہ دن قیامت دے جس وقت انہوں نے جہنم دے اندر جاونے نا تے رابر تے رہنما او جڑے لوگوں نو غلط گائیڈ کردے ہیں، غیر اللہ دی عبادت دی دعوت دینے ہیں،
اپنے سجدے کروانے ہیں کہ ساری معیشت چلدی رہ جاوے، ساری درگاہ چلدی رہ جاوے، سانو لوگ آ کے نظرانے پیش کردہ رہے، اپنے سجدے تے خوش ہونے ہیں، اپنی تعریفاں تے خوش ہونے ہیں۔ اللہ کریم نے فرمایا دن قیامت دے انہوں نے جہنم دے اندر ہونے، اس جڑا معبود ہے، اس اپنے معبود نو آکھنے عابد نے جڑا جھوٹا معبود آئی کہ بھائی دنیا دے اندر اساں تھوڑے پیچھے چلتے رہ گئے ہیں، آج عذاب جہنم سانو مل رہا ہے، جہنم دے اندر پہنچ چکے ہیں، فَهَلْ أَنْتُمْ مُغْنُونَ عَنَّا نَصِيبًا مِّنَ النَّارِ، کیا عذاب دا کچھ حصہ ہلکا ہو سکتا ہے آج جہنم دے اندر؟ مگر انہوں نے آکھنے اِنَّا كُلٌّ فِيهَا، اساں خود جہنم دے اندر پہنچ چکے ہیں، اللہ اپنا فیصلہ کر چکا ہے، وَلَن تَجِدَ لِسُنَّةِ اللَّهِ تَبْدِيلًا، کہ کائنات دے اندر اللہ دے فیصلے نو کوئی تبدیل بھی نہیں کر سکتا۔ جس وقت رب دا فیصلہ ہو چکا ہے، جہنم دے اندر پہنچ چکے ہیں، ہن کوئی بھی اس فیصلے نو تبدیل نہیں کر سکتا۔ اللہ نے فرمایا جس وقت اپنے معبودوں کو اپنے راہبر رہنما پیشوا جڑے دنیا دے اندر انہوں نے بنائے ہیں انہوں کو مایوس حسن، پھر انہوں نے توجہ کرنی ہے فرشتوں دی طرح، ایسے فرشتے داروغ جہنم جنہوں نے اللہ نے جنہوں دی ڈپٹی جہنم دے اندر لگائی ہے۔ فرمایا وقال الذین فی النار لخزنة جہنم ادعوا ربکم، پھر انہاں لوگاں نے جہنمیاں نے جہنم دے اندر ہونا اللہ دے فرشتہ نو آکھنا ہے ادعوا ربکم، آج تیار اپنے رب نو پکاروا، صد ماروا، یخفف عنا یوما من العذاب، آج یار اے عذاب تھوڑا جہا تا ہلکا ہو جاوے آج جہنم دے اندر۔ مگر اللہ دے فرشتہ نے آکھنا ہے قالوا اولم تک تأتیکم رسلکم بالبینات، اللہ دے فرشتہ نے آکھنا ہے کیا دنیا دے اندر اللہ دے رسول نہ آئے؟ اللہ دے رسول دنیا دے اندر آئے ہیں تے انہوں نے آ کے تھانوں آکھائی بھائی اللہ دی عبادت دنیا دے اندر کر دے رہ جائے، اللہ دے سجدے کر دے رہ جائے، بیت اللہ دا طواف کر دے رہ جائے، اللہ دی نظر و نیاز اللہ دے ناتے دین دے رہ جائے، مگر دنیا دے اندر تساں اپنے راہبر رہنما پیشوا اس قسم دے بنائے جڑے اپنیاں تعریفاں دے اندر تا بڑے خوش ہونے ہیں، لوگ انہاں دے آ کے سجدے کر دے رہ جانے ہیں، نظرانے پیش کر دے ہیں، مگر وہ خوش ہو کے تھانوں اپنے پیچھے لا کے چل دے رہ گئے ہیں۔ اللہ دے فرشتہ نے آکھنے اللہ دے رسول دنیا دے اندر نہ آئے، انہاں آکھنے قالوا بلا، کیوں نہیں جناب اللہ دے رسول تا آئے ہم دنیا دے اندر، تے اللہ دے رسول آ کے سانو مسئلے توحید بھی سمجھایا آئی۔ اس وقت اللہ دے فرشتہ نے آکھنا قالوا فدعوا، سدو آج اپنے معبودانو جنہوں دنیا دی زندگی دے اندر سدیں دے رہ گئے ہو۔ اللہ نے فرمایا اے ایک دوسرے کو مایوس ہو جانا انہوں نے، تے دوسرے مقام تے اللہ نے فرمایا وَيَوْمَ يُحْشَرُ أَعْدَاءُ اللَّهِ إِلَى النَّارِ فَهُمْ يُوزَعُونَ، فرمایا اساں دن قیامت دے اللہ دے دشمناں نو جمع کرنا ہے جہنم دے ہوتے، پھر انہاں دیاں جماعتاں بنائیاں جاونیاں ہیں۔ کچھ لوگ تا ایسے بھی اللہ دے دربار دے اندر آونے، انہاں نے آکھنا اللہ اساں غیر اللہ دا سجدہ نہیں کر دے رہے، اللہ اساں تیرے علاوہ دنیا دے اندر کسے دیاں تعریفاں نہیں کیتیاں ہیں، مگر اللہ نے فرمایا دنیا دے اندر غیر اللہ دی عبادت
عبادت بھی کر دے رہ گئے، وہ دنیا دے اندر نظر و نیاز بھی غیر اللہ دے نام تے دیندے رہ گئے، وہ دنیا دے اندر قبراں دے تاب بھی کر دے رہ گئے، مزاراں نو آباد بھی کر دے رہ گئے، مگر اللہ دے سامنے آ کے جس وقت انہوں نے انکار کرنا ہے، اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ فرمایا اساں انہاں دے منہ دے اتے مہر لگا دیونی ہے، انہاں دی بولن والی طاقت بھی ختم ہو جاونی ہے، انہاں دے ہتھاں نے بھی بول کے گواہی دیونی ہے، انہاں دے پیراں نے بھی بول کے گواہی دیونی ہے۔ تے اللہ نے ہور مقام تے فرمایا حتی اذا ما جاؤ شہد علیہم سمعہم وابصارہم وجلودہم بما کانوا یعملون۔ انہاں دے کناں نے بھی گواہی دیونی ہے، اکھاں نے، دل نے بھی گواہی دیونی ہے، آکھنا ہے اللہ غیر اللہ دی عبادت دنیا دے اندر کریندے رہ گئے۔ یعنی اللہ نے فرمایا کہ میرے دربار دے اندر کوئی بندہ مکر نہیں سکتا، انکار نہیں کر سکتا کہ بھئی اساں دنیا دی زندگی دے اندر اللہ تیری ہی عبادت کر دے رہے ہیں۔ جس نے دنیا دی زندگی دے اندر غیر اللہ تے اپنیاں امیداں رکھیاں ہیں، غیر اللہ دی عبادت کرتا رہ گئے، اپنے آباء و اجداد تے اکابر تے اسلاف تے راہبر تے رہنما اس قسم دے بنائے ہیں کہ جڑے قرآن دے بھی مخالفن، صاحب قرآن پیغمبر دے بھی مخالفن۔ اللہ کریم نے فرمایا دن قیامت دے اساں انہاں نو جہنم دے اندر سٹنے، انہاں دیاں جماعتاں بنائیاں جاونیاں ہیں، شاہد علیہم سمعہم و ابصارہم، انہاں دے کن، انہاں دیاں اکھاں، انہاں دے چمڑے، یہ سب کچھ دن قیامت دے انہاں دے خلاف گواہی دے رہے حسین، اور اے لوگ پھر بول کے اکثر وقالو لجلودہم لما شہدتم علینا، انہاں آکھنا ہے کہ آج تو تساں بڑا بول بول کے گواہی دے رہے ہو سادے خلاف، دنیا دے اندر تا بولن دی طاقت بھی نہیں، انہاں آزان بول کے آکھنا ہے قالو انتقن اللہ الذی انتق کل شیء وہو خلقکم اول مرۃ والیہ تستترون۔ انہوں نے بول کے آکھنا ہے کہ اے طاقت آج سانو اللہ نے عطا کی دی ہے، اے دل بھی بول رہے ہیں، اے اکھاں بھی بول رہی ہیں، زبان بھی، سب کچھ انسان دے خلاف آزاد گواہی دے رہے ہیں۔ اللہ کریم نے فرمایا کہ انہوں نے آکھنا ہے آج اللہ نے سانو بولن دی طاقت دیتی ہے کہ دنیا دی زندگی دے اندر اللہ دے رسول نن آئے، دنیا دی زندگی دے اندر کتاباں نن آئیاں، مگر جس وقت قرآن پڑھا جاویا، قرآن دے مقابلے دے اندر تساں آدھے ہیں کہ میرے بزرگاں نے ان لکھا ہے، قرآن پڑھا جاویا تا تساں آدھے ہیں میرے اکابر اے مسئلہ ان کر دیں۔ اللہ نے فرمایا دنیا دی زندگی دے اندر اکابرین تے کتاباں دے پچھے اپنی زندگی گزار کے آئے ہو، حالانکہ میرے قرآن جیسی کتاب دنیا دے اندر کوئی نہیں، وَلَمْ يَجْعَلْ لَهُ عِوَجًا، اس دے اندر شک نہیں، ٹیڑھا پن نہیں، کچی گل نہیں، لا ریب فیہ، اے قرآن تو بڑی ہی لا ریب کتاب ہے، بے عیب ہے، اس دے اندر ذرہ برابر بھی شک نہیں، مگر دنیا دی زندگی دے اندر تساں قرآن نو نہیں پڑھا، قرآن نو نہیں سمجھا، ہر بزرگ تے اکابر دی لکھت قرآن دے مقابلے دے اندر لے کے آئے ہو، تساں آکھ دے آئے کہ جی ساڈے اکابرین دا عقیدہ تے نظریہ اے ہے، تساں اے کدا ہی نہیں آکھا کہ اللہ دے قرآن دا اے نظریہ ہے، صاحب قرآن پیغمبر نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اے نظریہ ہے، اللہ دے پیغمبر دا قول فعل عمل عقیدہ اے ہے، اے بیان نہ کر دے، بلکہ قرآن دے مقابلے دے اندر حکایات تے روایات نو زیادہ ترجیح دیندے ہے۔ اللہ نے فرمایا کہ دن قیامت دے انہاں لوگاں نے کم نہیں آونا، انہاں اکابرین نے کم نہیں آونا، انہاں پیرو مرشد راہبر رہنما پیشوا نے کم نہیں آونا، بلکہ دن قیامت دے اگر کم آونے تو اللہ نے فرمایا سیک الذین اتقوا ربہم الی الجنت زمرا، او لوگ کہ جنہوں نے دنیا دی زندگی دے اندر تقوی اختیار کیتا، اللہ نے فرمایا اساں انہاں دیاں گروہاں جماعتاں بناونیاں ہیں تے انہاں دی جماعت بھی پھر کامیاب ہونی ہے، دنیا دے اندر بھی کامیاب، آخرت دے اندر بھی کامیاب، کیونکہ دنیا دے اندر بھی مشرک غیر اللہ دی عبادت دے اندر لگا ہوا ہے، اس دا ایک معبود کدیں کسے دی عبادت، کدیں کسے دی عبادت۔ اللہ نے قرآن دے اندر مثال بیان کی تھی،
فرمایا ضرب اللہ مثلا رجلا فیہ شرکا متشاکسون ورجلا سلما لرجل. اللہ کریم نے فرمایا کہ مثال اللہ نے بیان کی تھی ایک شخص دی. فرمایا کہ اگر ایک بندہ غلام ایسا ہے کہ اس دے دو مالک, ایک مالک آدھے جناب کہ میری جتی پالش کر, دوسرا آدھے جناب میرے کپڑے استری کر. یہ جڑا بندہ ہے نا نوکر تے غلام اے مذبذب ہے, اس دی زندگی بڑی پریشانی دے اندر ہے. وہ آدھے بھئی اگر جتی پالش کردہ تا جڑا میں نو مالک آنکھ رہے نا کہ میرے کپڑے استری کر, اے ناراض ہو جاسی. اگر میں کپڑے استری کردہ تا جتی والا مالک میرا ناراض ہو جاسی. یعنی ایک بندہ دو مالکن, اللہ نے فرمایا تے دوسرا ایک بندہ ایک مالک تے ایک غلام. اللہ نے فرمایا حل یستویان مثلا, کیا یہ دونوں برابر ہو سکتے ہیں؟ کیا یہ برابر ہو سکتے ہیں؟ اللہ نے فرمایا الحمدللہ. اگے اللہ نے اپنی صفت دا ذکر کیتا ہے. اصل دے اندر مسئلہ اے سمجھایا ہے. فرمایا کہ او جڑا غلام ہے نا, او غلام کامیاب ہے, او پرسکون ہے کہ جس دا مالک بھی ایک ہے. اللہ نے فرمایا جس دے دو مالک او کنا ہی کامیاب نہیں ہو سکتا. مشرک دے مالک ہونے ڈھیر سارے, او کنا ہی کسے نو خوش کر دے, کنا ہی کسے نو خوش کر دے, ہر دی خوشی دے اندر لگا رہ جاندے. آج اتھے ہے, کل کسے اور جگہ تے, پھر اور جگہ تے. اللہ نے فرمایا جڑا مومن ہے موحد ہے, اس دا مالک تے معبود تے رازق تے خالق ہکو اللہ ہے. او اسے دی خوشی دے اندر لگا رہ جاندے کہ دنیا راضی راوے یا نہ راوے, میرا اللہ راضی رہنا چاہیے. اللہ نے فرمایا حل یستویان مثلا, جویں یہ دونوں برابر نہیں ہو سکتے, انہیں مشرک تے موحد بھی برابر نہیں ہو سکتے. مشرک ہمیشہ خوشامد دے اندر زندگی گزار سی, مشرک ہمیشہ غیر اللہ دی عبادت دے اندر زندگی گزار سی, مشرک ہمیشہ غیر اللہ دیاں تعریفاں کردہ رہ جا سی. مگر جڑا موحد تے مومن آدمی ہے, ہر وقت اس دے ذہن دے اندر اے ہوندے کہ میرا اللہ راضی رہ جاوے, میں اللہ دی رضا واسطے عمل کرنا ہے. صرف اور صرف اس دے دل دے اندر خلوص ہی یہ ہوندے, اخلاص بھی یہ ہوندے کہ اگر دنیا راضی راہے یا نہ راہے, میں اللہ نو راضی کرنا ہے. اللہ نے فرمایا کہ جیڑا مومن میری رضا دے اندر لگا رہ جاندے, پھر میں اللہ بھی اس نو آدھا کہ دنیا دی زندگی دے اندر بھی تیری عزت ہے, آخرت دے اندر بھی تیری عزت ہے. کہ فرمایا مشرک آدمی اور وہ جڑا غیر اللہ دی عبادت کرن والے, اس دی نہ دنیا دے اندر عزت ہے نہ آخرت دے اندر عزت. فرمایا وسیق الذین کفروا الی جہنم زمرا. اللہ نے فرمایا دن قیامت دے جس وقت انہاں کافرانوں اللہ دے فرشتے ہاں کے لے جا رہے اسن جہنم دی طرف, انہاں دیاں جا کے جماعتاں بن جاونی ہیں. فرمایا حتی اذا جاؤہا, جس وقت وہ پہنچ جاسن جہنم دے دروازاں دے ہوتے, اللہ نے فرمایا فتحت ابوابہا, اللہ نے وہ جہنم دے دروازے کھولن دا حکم دے دیونا ہے. اللہ دے فرشتہ نے موجود ہونے تے اللہ دے حکم دیاں پابندیاں کر رہے ہونے. اللہ کریم نے فرمایا وقال لهم خزنتها, اللہ دے فرشتہ نے انہوں نے آکھنے یار اج تا تساں آ گئے ہو, اے دسو علم یاتکم رسول منکم یتلون علیکم آیات ربکم, کیا دنیا دے اندر اللہ دے رسول نن آئے, انہاں آ کے تھنو کتاباں نن سنائیاں. اللہ دے پیغمبر نبی کریم صلی اللہ علیہ وسلم بھی آئے ہم تے تھنو قرآن سنیں دے رہ گئے. انہاں آکھنے قالو بلا, کیوں نہیں جناب اللہ دے رسول تائے ہم سنو سنیں دے رہ گئے. اس وقت اللہ کریم نے فرمایا وَلَكِنْ حَقَّتْ كَلِمَةُ الْعَذَابِ عَلَى الْكَافِرِينَ.
فرمایا میرا کلمہ ثابت ہو چکا ہے، میں دنیا دے اندر اعلان کر دیتا ہے کہ جیڑا بندہ دنیا دے اندر میرے رسول دی گل نو نہیں مندا ہے، جیڑا بندہ دنیا دے اندر غیر اللہ دی عبادت کرن والا ہے، جیڑا دنیا دے اندر غیر اللہ نو خوش رکھن والا ہے، او کدی کامیاب نہیں ہو سکدا۔ اس وقت اللہ نے فرمایا قیل ادخلوا ابواب جہنم خالدین فیہا، انہاں نو حکم ہونا ہے داخل ہو جاؤ جہنم دے اندر، خالدین فیہا، ہمیشہ ہی تسا جہنم دے اندر رہنا ہے۔ اللہ نے فرمایا فبئس مثوى المتکبرین، میں اللہ نے متکبرین لوگاں دا بڑا ہی برا ٹھکانہ بنایا ہے۔ اچھا اللہ او لوگ جنہاں نے دنیا دے اندر تیری عبادت کی دی ہے، او بندے جنہاں نے دنیا دے اندر تیرے رسولہ دے پچھے چل کے اپنی زندگی گزاری ہے، اللہ نے فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمُرًا، فرمایا اللہ دے فرشتے انہوں نے ہانک کے لے جا رہے ہو سن، جس وقت انہوں نے جنت دے دروازوں دے ہوتے پہنچنا ہے، حتیٰ اذا جاؤہا وفتحت ابوابہا، اللہ نے انہوں واسطے اعلان کرنا ہے کہ جنت دے دروازوں نو کھول لیو، اللہ دے فرشتہ نے اکھنے سلام علیکم طبتم فادخلوہا خالدین، یار اللہ دی رحمت دے سلامتی ہوئے، تسا دنیا دے اندر بڑی پاکیزہ زندگی گزار کے آئے ہو، اے مقام اے ٹھکانہ اللہ نے تھانو دے دیتا ہے، تسا ہمیشہ اسے جنت دے اندر رہنا ہے۔ اچھا اللہ تیری اس جنت دیا صفتہ کیا ہے؟ فرمایا لا يسمعون فیہا لغوا ولا کذابا، اللہ نے فرمایا اس دے اندر جھوٹ نہیں ہے، بکواسات نہیں ہے، دنیا دی زندگی دے اندر تا جھوٹ بھی ہے، لغوات تے خرافات تے بکواسات بھی ہیں، مگر اللہ نے فرمایا لا يسمعون فیہا لغوا ولا کذابا، اتھے تھانو اے سنن دے اندر بھی نہیں آوڑا کہ کوئی کسے دا شکوہ کر رہا ہے، کوئی کسے دی عیب جوئی کر رہا ہے، کوئی کسے دے ہوتے الزام تراشی کر رہا ہے۔ اللہ نے فرمایا جھوٹ بھی نہیں ہے، خرافات بھی نہیں ہے، یہ سارا کچھ دنیا دے اندر ہے۔ اللہ نے جنت دی صفت بیان کی، فرمایا لا يسمعون فیہا لغوا ولا کذابا، اور پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ بھی جنت دے اندر جس مقام تے بھی ہے نا خوش ہے، اس دے دل دے اندر حسد تے بغض نہیں۔ یہ تو دنیا دے اندر ساریاں بیماریاں ہیں کہ حسد بھی ہے، بغض بھی ہے، منافقت بھی ہے، یہ ساریاں چیزاں دنیا دے اندر ہیں۔ کسے نو پیسہ مل گیا، کسے نو مقام تے عزت مل گئی، کسے دے کولو علم ہے، تقوی ہے، کسے دے کولو مال تے دولت تے اولاد تے وجاہت ہے، دوسرا اس نو برداشت نہیں کر سکتا، مگر اللہ نے فرمایا کہ جنت دی یہ صفت ہے کہ جو بندہ جس مقام تے بھی ہے، نہ حسد ہے دل دے اندر، نہ بغض ہے اس دے دل دے اندر، نہ بکواسات تے خرافات تے عیب جوئیاں ہیں، وہ جس وقت بھی گل کر دے تو رحمت تے سلامتی دی گل کر دے۔ اللہ نے فرمایا اے میں دیونی بھی انہاں لوگوں ان للمتقین مفازا، او لوگ کامیاب ہیں کہ جنہوں نے دنیا دی زندگی دے اندر تقوی اختیار کیتا ہے۔ اگر تقوی اختیار نہیں کیتا انہوں نے دنیا دی زندگی دے اندر اپنے آپ نو مواحد تے مومن تا اکھوایا ہے، مگر او طریقہ نہیں اپنایا کہ جڑے میرے نبی صلی اللہ علیہ وسلم دا طریقہ ہے۔ پھر اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے زیادہ تر زور حقوق العباد تے دیتا ہے۔ حقوق اللہ تو اللہ معاف کر سکتا ہے، مگر اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ حقوق العباد دی دن قیامت دے پہلے پوچھونی ہے کہ دنیا دی زندگی دے اندر تیرے کیا معاملات ہیں۔ اس سے واسطے اے مسئلہ بھی ہے کہ جس وقت میت دے تے موت آ جاوے نا، کوئی بندہ فوت ہو جاوے، سب تو پہلے اس دا قرض ادا کیتا جائے۔
اج اسا اپنے معاشرے دے اندر دیکھو ارب اور کروڑاں دی جائیداد تے زمین ہے، مگر مرن والے دے وارثاں 10,000 بھی اپنے باپ یا بھائی دی طرف دیون واسطے تیار نہیں۔ پھر کفن دے معاملے دے اندر اسا دیں جی پیکا تے فلانا نان کا کفن، وصیت کیتی ہے بھئی اے میری 2 کنال 1 کنال جگہ اللہ دے گھر مسجد واسطے رہونی ہے، یا اس جگہ ہوتے اللہ دے دین دا قلعہ اور مدرسہ بڑھاونا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا مات الانسان انقطع عمله الا من ثلاث، فرمایا جس وقت بندے دوتے موت آندی ہے نا اس دے عمل منقطع اور ختم ہو جاتے ہیں، مگر اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 عمل باقی ہے، ولد صالح، فرمایا اس دی نیک اولاد ہے۔ دنیا دے اندر اولاد نیت کرے یا نہ کرے، جس وقت بھی اس نے دنیا دے اندر کوئی نیک کام کرنا ہے اللہ نے اس دے باپ نو اس دا ثواب عطا کرنا ہے۔ پھر فرمایا کہ علم ينتفع بہ، ایسا علم کہ جس دی وجہ تو لوگوں نو فائدہ ہوئے، اس نے اللہ دا قرآن بیان کیتا ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت نو بیان کیتا ہے، لوگاں سن کے عمل کیتا ہے۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب تک دنیا دے اندر کوئی بندہ عمل کرسی اللہ نے اس دے نام اعمال دے اندر ثواب دینا ہے۔ اور پھر فرمایا صدقۃ جاریہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ دنیا دے اندر اچھا کام کر کے گئے جب تک وہ چلتا راسی اللہ نے اس کو ثواب عطا کرنا ہے۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگ آدن مالی مالی، اے مال تے جائیداد بھی میرا ہویا، اے زمین بھی میری ہویا، اے درخت بھی میرے ہونا، اے مکان تے کوٹھیاں تے محلات بھی میرے ہونا۔ اس دے اندر اے تمیز نہیں کہ میں کسے دا حق غصب کر رہا ہاں، کسے دا حق میں کھا رہے، اے مواحد بھی ہے، بڑا مومن تے متقی بھی ہے، فتوے بھی بڑے لگان دے، مگر حقوق العباد دی پاسداری نہیں۔ اے چاہتا ہے کہ ہر بندے دا مال میں ہڑپ کر جائے، اے معیشت میری آ جائے، میری معیشت مضبوط ہو جائے۔ تے پھر زمینہ دے معاملات دے اندر اکثر کسا جٹ زمینداران دے اے رولے ہوندے بھائی او جناب میری 2 اوڑی میرے ہوتے چڑھ گیا ہے یا میرے درخت کھا گیا ہے، پھر اے مرن مڑاون تے آپس دے اندر تیار ہو ویندے۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دنیا دا حرص ہے مالی مالی مالی، اے یار مال بھی میرا ہویا، اے بھی میرا ہویا، اے بھی میرا ہویا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما اکل فافنا، جیڑا انسان کھا کے اس کو ختم کردا ہے، او لابس فابلا، جیڑا پا کے اس کو ہنڈیندا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او آتا فقتنا، جیڑا اللہ دے راستے دوتے دے کے اس کو دن قیامت واسطے ذخیرہ کردا ہے۔ فرمایا اے 3 چیزاں انسان دیاں اپنیاں ہیں، مگر میں بڑے بڑے زمیندار تے چودھری ایسے بھی ڈٹھے ہیں کہ مال تے دولت موجود ہے مگر انہوں نے کھاونا بھی نصیب نہیں ہوئی، اپنی اولاد دوتے لاؤنا بھی نصیب نہیں، اپنی بیوی اور بچہ دوتے لاؤنا بھی نصیب نہیں۔ حالانکہ اپنی اولاد، اپنی بیوی بچے، اپنے رشتہ داروں اقارب والدین انہیں دوتے خرچ کرنا بھی بہت بڑا صدقہ جاری ہے، مگر اسا صرف جمع کرن دے اتے لگے ہوئے، اے مال بھی میرا، اے مال بھی میرا، نہ چنگا کپڑا پاونے نہ کھاونے، اے جناب مارتے چودھری زمیندار ہے۔ جس وقت موت آئی سب کچھ ختم۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا وما سوا ذالک فہو ذاہب وتارکہ للناس، اے جو کچھ بھی چھوڑ کے جا رہے ہیں نا لوگوں واسطے چھوڑ کے جا رہے ہیں، پچھے لوگوں نے پتہ نہیں اس نو یاد بھی کرنا ہے یا نہیں، بلکہ کون یاد کرتا ہے، پھر پچھے انہوں نے اس دی معیشت و تباہ و برباد کرنا ہے، ورثاء نے آپس دے اندر لڑتا رہ جانا ہے۔ تو اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دنیا دی اس حقارت نو بیان کیتا ہے، اور اللہ نے فرمایا کہ جس طرح میرے حقوق ہیں اور ایک بندے مخلوق جڑی میری ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا الخلق عیال، مخلوق اللہ دا کنبہ ہے، یعنی مخلوق دے نال اپنے معاملات ٹھیک کرو۔ اگر اسا آج کسے کو قرض کیتے واپس لیون واسطے تیار ہیں، کسے دے نال زمین دا معاملہ اے نہیں دیکھنا جائز ہے ناجائز ہے۔ اللہ نے فرمایا ویل للمطففین الذین اذا اکتالوا علی الناس یستوفون واذا کالوهم او وزنوهم یخسرون۔
اللہ نے فرمایا ہلاکت ہے ایسے کاروباری اور دکانداراں واسطے جس وقت لوگوں تو گندن پورا، جس وقت انہوں نے ڈیندن تول کم کر کے، فرمایا الا یظن اولئک انہم مبعوثون، اللہ نے فرمایا کیا یہ گمان نہیں کر دے کہ دن قیامت دے میرے دربار دے اندر بھی پیش ہوں گے۔ اور پھر والدین دے حق، یہ بھی حقوق العباد دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کولو ایک آدمی آیا آ کے اپنے والد دی شکایت کرنے لگا، آخر لگا یا رسول اللہ میں سارا دن اپنی کماون دے اندر لگانا، میرا والد کوئی کم نہیں کردا، اے بالکل نکما ہے۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کولو دربار رسالت دے اندر شکایت کی تھی، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے قاصد نو بھیج کے بلوایا، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھائی تیرا تے تیرے بیٹے دا کیا معاملہ ہے؟ اس نے آ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آخر لگا اللہ دے پیغمبر جی میں اپنی جوانی ضائع کیتی ہے، میں مزدوری تے محنت کر کے اپنی اولاد نو پالا ہے، مگر ہن اس حالت دے اندر میں ہاں کمزور ہاں، میرے کولو ہوندا بھی کچھ نہیں، پھر میریاں آ کے شکایتاں بھی کر دے۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا انتا و مالک لابیکا، تو بھی تیرا مال بھی تیرے باپ واسطے ہے، یعنی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے والدین دے حقوق بھی بیان کیتے ہیں، مگر آج اساں اپنے معاشرے دے اندر غور و فکر کرو کہ سارے گھراں دے کیا حالات ہیں، کیا معاملات ہیں۔ اللہ نے قرآن دے اندر کیا فرمایا؟ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا کہ سب تو پہلے تیرے رب نے حکم فرمایا ہے کہ میری عبادت کرنی ہے، میرے علاوہ کسی دی عبادت نہیں کرنی ہے۔ نمبر 2 وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال احسان کرنا ہے، ایک ہوندا ہے عدل تے دوسرا ہوندا ہے احسان۔ عدل اس نو آکھا جاندا ہے کوئی بندہ میرے نال نیکی کرے تے میں اس دے نال اتنی نیکی کراں، اس نو عدل آکھ دین۔ احسان اللہ نے فرمایا ہے احسان ہے کہ ایک بندہ میرے نال نیکی کردا ہے تے میں ڈبل اس دے نال نیکی کردا۔ اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال احسان کرنا ہے، یعنی زیادہ تو زیادہ عزت و احترام تے انہاں دی خدمت کرنی ہے۔ فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، اللہ نے فرمایا انہاں وچوں ایک یا دونوں جس وقت بھی بڑھاپے دی حالت دے اندر پہنچ جاوے نا، اگر باپ تیرے سامنے کھڑا ہو گئے تے تیرے نال غصے دیاں گلاں کر رہا ہے، وہ اپنی کمزوری دی وجہ تو کر رہا ہے، کمزور ہو چکا ہے، اللہ کریم نے فرمایا فلا تقل لهما اف، تے اس دے مقابلے دے اندر اف بھی نہیں آکھنا ہے، یعنی کوئی سخت گل نہیں کرنی ہے اپنے والد دے نال۔ ولا تنہرہما وقل لہما قولا کریما، اللہ نے فرمایا اس دے نال سخت لہجے دے اندر بھی گل نہیں کرنی، اس نو جھڑکنا بھی نہیں ہے، اس دے نال گل بھی بڑے اچھے انداز دے نال کرنی ہے۔ اگلی آیت دے اندر اللہ نے فرمایا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، جس وقت بھی اپنے باپ دے سامنے کھڑا ہونا ہے، اپنے کندھاں نو جھکا کے کھڑا ہونا ہے، عزت و احترام دے نال انہاں دے سامنے کھڑا ہونا ہے، تے دعا بھی انہاں واسطے کرنی ہے۔ اللہ نے فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما، جس وقت بھی انہاں دے نال گل کرنی ہے بڑے اچھے انداز دے نال گل کرنی ہے۔ اللہ کریم نے اور مقام تے ایو بیان فرمایا ہے، فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ، اللہ نے
بنی اسرائیل تو بھی یو آتے وعدہ لے آئی کہ میرے علاوہ کسے دی عبادت نہ کرائے وَبِالْوَالِدَيْنِ احسانا تے اپنے والدین دے نال بھی احسان کرنا ہے ذوی القربى والیتامی والمساکین وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا اللہ نے فرمایا اپنے رشتہ داراں دے نال بھی نیکی کرنی ہے یتیمہ تے مسکینہ دے نال بھی نیکی کرنی ہے وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا تے لوگاں دے نال بھی اچھے انداز دے نال گفتگو کرنی ہے یہ ساری چیزاں اللہ نے قرآن دے اندر بیان کی فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اس سے صفت نو اللہ نے بیان کیتا ہے کہ میرے پیغمبر دا بہت اعلیٰ اخلاق ہے بلکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال ایسے لوگ بھی آئے آپ دے نال انہوں نے بڑی غیر سنجیدہ گفتگو کی تھی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال گالی گلوچ بدتمیزی بد اخلاقی کی تھی مگر پیغمبر نے مقابلے دے اندر بد اخلاقی نہیں کی تھی جس بندے دے اندر جتنا ظرف ہوندہ ہے وہ اپنے ظرف دے مطابق کردہ ہے مگر پیغمبر اعلیٰ ظرف ہے پیغمبر وسیع القلب ہے وسیع النظر ہے پیغمبر تحمل اور بردباری دا مظاہرہ پیغمبر نے کیتا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کولو ایک شخص آیا یہودی ہے اس نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال بیع سلم کی حدیث پاک دے اندر موجود ہے وہ آیا اس نے آ کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گریبان وچوں پکڑا ہے اللہ دے پیغمبر دے صحابہ بھی موجود ہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا یا رسول اللہ کہ میں اس دی گردن اتار دوں اس نو جرات کی نہیں ہوئی ہے کہ میری موجودگی دے اندر پیغمبر دے گریبان وچوں پکڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اصبر یا عمر ٹھہر جاؤ یہ اس سے میرا معاملہ ہے اس نے آ کے اللہ دے پیغمبر نال بد اخلاقی دا مظاہرہ کیتا ہے مگر پیغمبر نے تحمل اور بردباری دا مظاہرہ کیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نو برا بھلا آکھے مگر پیغمبر نے اپنے اخلاق دے نال سنو اس دے سامنے کوئی گفتگو نہیں غیر سنجیدگی اختیار نہیں کی تھی پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اس نے گھسیٹے بعد دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم نو آکھن لگا کہ اللہ دے پیغمبر جی میں اپنیاں کتاباں دے اندر تھوڑیاں تعریفاں پڑھ چکا ہوں میں آپ صلی اللہ علیہ وسلم دی صفات نو پڑھ چکا ہوں سب کچھ میں نو معلوم ہے مگر اے آخری ایک نشانی راندی آئی کہ میں اپنی کتاباں دے اندر پڑھے کہ آخری پیغمبر نبی کریم صلی اللہ علیہ وسلم بڑا حوصلے والا ہو بڑا بردبار ہونے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو آکھن لگا دراصل میں تھوڑی اس صفت نو آزماونا چاہتا ہوں پھر اس نے آ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کولو کلمہ بھی پڑھا پھر پیغمبر دے قدمہ دا خادم بھی ہویا تاں واسطے اللہ کریم نے بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی صفت نو بیان کیتا فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ کہ اے میرا پیغمبر جڑا ہے بڑا اعلیٰ اخلاق والا ہے میں اللہ نے اس پیغمبر نو او کچھ عطا کیتا ہے پھر کچھ ایسے بدقسمت لوگ بھی ہیں فرمایا فَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ او جان دے ہیں انہوں نے معلوم ہے کہ اے پیغمبر بھی سچے اور پیغمبر نو ملن والی کتاب بھی سچی ہے مگر انہوں نے ضد اور تعصب دے اندر آ کے کفروا بِهِ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا بھی کفر کیتا قرآن دا بھی کفر کیتا اللہ نے فرمایا فَلَانَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ ایسے کافراں تے میں اللہ کریم دی لعنت ہے کہ انہوں نے سمجھن دے باوجود سب کچھ کیتا ہے اللہ دے پیغمبر نو بھی جان دے ہیں صاحب قرآن پیغمبر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بارے انہوں نے معلوم ہے قرآن دے بارے بھی انہوں نے معلوم ہے مگر ضد اور اناد دے اندر آ کے انہوں نے سب کچھ کیتا ہے تو اللہ نے مسئلہ سمجھائے کہ اے صاحب قرآن پیغمبر ہے اے صاحب بصیرت تے صاحب حکمت پیغمبر ہے سارے انبیاء کو بھی اللہ نے وعدہ گدا ہے تو ایسے پیغمبر دی سنت نو چھوڑ کے اپنے کسے راہبر تے راہنما دی گل نہیں مننی
جو پیغمبر صلی اللہ علیہ وسلم دے تے عقائد تے نظریات بیان کیتے گئے ہیں انہاں نو چھوڑ کے کسے اکابر تے کسے دی لکھت دے تے یہ اعتبار کرن دی اعتماد کرن دی کوئی ضرورت نہیں، بلکہ سنت بھی او ہے، طریقہ بھی او ہے عبادت دے اندر کہ جو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بیان کیتا ہے کہ اللہ نے اس امت دے تے ایک اور بہت بڑی رحمت کیتی ہے۔ فرمایا کہ اگر کوئی بندہ برائی کردا ہے فلا یجزا الا مثلہا، اللہ نے فرمایا من عمل سیئتا فلا یجزا الا مثلہا، جس بندے نے دنیا دے اندر کوئی برا کام کیتا نا اس نو اتنی ہی سزا تے جزا بدلہ اللہ نے دیونا ہے۔ اور دوسرے نمبر تے اللہ نے فرمایا من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا، تے جس نے دنیا دے اندر نیکی کی تھی اللہ نے اس نو 10 گنا عطا کرنا۔ یہ بھی اللہ دی اس امت تے بہت بڑی رحمت ہے۔ تو اللہ نے فرمایا کہ دنیا والے راہبر تے رہنما دے پیچھے چلنے دی کوئی ضرورت نہیں، دنیا دے اندر ایسا راہبر ایسا رہنما ایسی کتاب قرآن جیسی تھونو دنیا دے اندر نظر نہیں آونی۔ اور پھر اللہ نے قرآن دے اندر ایک اور مقام تے انہاں لوگاں دا ذکر کیتا کہ جڑے دن قیامت تے آ کے اکثر اللہ اسا جنہاں دی دنیا دے اندر مان کے رہے ہیں وہ کیسے لوگ ہیں۔ فرمایا ان اللہ لعن الکافرین واعد لهم سعیرا، اللہ نے فرمایا میں اللہ نے انہاں کافراں تے لعنت کرنی ہے جنہاں نے دنیا دے اندر کفر کیتا ہے۔ فرمایا میں انہاں واسطے اگ تیار کیتی ہے خالدین فیہا، ہمیشہ انہوں نے جہنم دے اندر رہنا ہے، یعنی مخلد فی النار مشرک تے کافر، جس بندے نے شرک کیتا ہے ہمیشہ جہنم جائے۔ اگر ایک بندہ مومن متقی آئی مگر باحیثیت انسان اس دے کولو غلطی تے گناہ ہوئی ہے وہ مخلد فی النار نہیں، ہمیشہ اس نے جہنم دے اندر نہیں رہنا۔ اللہ چاہے اپنی رحمت نال معاف کرے، اگر وہ چاہے تو تھوڑا جہا عذاب دے کے پھر اس نو جنت عطا کرے، مگر اللہ نے فرمایا کافر نے ہمیشہ جہنم دے اندر رہنا ہے۔ لا یجدون ولیا ولا نصیرا، فرمایا انہاں دے دنیا دے اندر تا بڑے بڑے لوگاں بڑے بڑے مددگاراں، مگر دن قیامت دے انہاں دا کوئی بھی مددگار ہونا نہیں ہے۔ یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول، اللہ نے فرمایا انہوں نے دن قیامت دے پٹھا ہو کے ڈھاونے منہ دے بار پھر آخر حسن ہائے کا یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول، ہائے یار دنیا دے اندر اساں اللہ تے اللہ دے رسول دی اطاعت کر کے آندے، اساں دنیا دے اندر اللہ دی گل نو بھی نہیں منائے تے اللہ دے پیغمبر نے جو نظریات تے عقائد بیان کیتے ہیں اساں او بھی من کے نہیں آئے، پھر انہوں نے اللہ دے دربار دے اندر آکھنا ہے ربنا انا اطعنا سادتنا و کبرانا، اے اللہ اساں دنیا دے اندر انہاں نو اپنا رہبر تے رہنما تے پیشوا بنایا ہے، انہاں دے پیچھے اپنی زندگیاں گزار کے آئے ہیں، فَأَزَلُّونَ السَّبِيلَ، اللہ انہوں نے سن دنیا دے اندر چا گمراہ کیتا ہے، حالانکہ اللہ تو تا قرآن دے اندر بیان کیتا ہے کہ جڑا مر ونجے او سندا نہیں ہے، وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَىٰ يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَن دُعَائِهِمْ غَافِلُونَ،
اللہ اے قرآن سا پڑھ دیتا سے آیات ساڑے سامنے آنیاں مگر اڈو اسا اے دیکھ دیا سے بڑے بڑے رہبر تیران ماں انہاں دے بڑے بڑے مدرسے بیان بڑیاں بڑیاں درسگاہاں بیان او تا آدیان کہ اللہ دے پیغمبر نے فرمایا کہ مرن دو بعد سن دے بڑیاں بڑیاں درسگاہاں بڑے بڑے شیخ الحدیث مگر او تا آدیان الانبیاء و احیاء فی قبور کہ اللہ نے قرآن دے اندر فرمایا ان تدعوہم لا یسمعوا دعاءکم فرمایا انہوں نے سدو تھوڑیاں دعاواں نو سن دے نہیں کہ پھر اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم معراج دے ہوتے پھر کچھ آگ دن جی ایسا عام مردہ دا تا نہ یاد ہے مگر اللہ دے رسول اور بالخصوص نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنی اسے قبر مبارک دے اندر زندہ ہن اللہ دے پیغمبر زندہ ہن تے پھر نمازاں کوئی اور پڑھا رہے بیت اللہ دے اندر پیغمبر زندہ ہے تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ خلافت مل گئی حضرت عمر نو مل گئی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس چیز دی بھی وضاحت فرمائیے فرمایا کہ جس وقت اللہ دے پیغمبر معراج تے گئے حضرت جبرائیل علیہ السلام خادم اور نوکر دی حیثیت نہ اے مسئلہ بھی سمجھ گنو کہ جنہاں دا عقیدہ ہے نا کہ نور من نور اللہ حضرت جبرائیل علیہ السلام نوری فرشتن مگر خادم تے غلام اللہ دے پیغمبر نے فرمایا جبرائیل علیہ السلام کہ اے مکان کس دے سقفہ عرش الرحمن فرمایا یا رسول اللہ تھوڑا مقام اللہ دا عرش اس دی چھت ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا یار اے مکان میں دیکھنا چاہنا اے حدیث سمجھائے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں دیکھنا چاہنا جبرائیل علیہ السلام نے فرمایا انہو باقی لک عمر اللہ دے پیغمبر ہے یہ دنیا والی عمر باقی ہے فَلَوْ اسْتَكْمَلْتَ أَتَيْتَ مَنْزِلَكَ جس وقت او دنیا والی زندگی تھوڑی پوری ہو جاسی نا اس دے بعد اے مقام یہ مسئلہ تو خود رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سمجھا دیتا کہ میری دنیا والی زندگی باقی ہے وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ وَيَوْمَ يَمُوتُ وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا اس آیت نو پڑھو حضرت عیسیٰ علیہ السلام دے بارے فرمایا فی الدنیا حیاً فی القبر میتاً وفی الآخرت مبعوثاً دنیا دے اندر زندہ قبر دے اندر میت وفی الآخرت مبعوثاً آخرت دے اندر پھر اللہ نے اس دن قیامت دے کھڑا کرنا اے عقیدہ اور نظریہ بھی بڑھو اے بھی قرآن دا عقیدہ اور نظریہ ہے کوئی بھی پیغمبر ہے کوئی بھی نبی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم ہے جو بندہ بھی دنیا تو چلا گیا دنیا والی زندگی ختم اس دے اعمال منقطع نعرہ تکبیر مرکزی اشاعت و توحید و سنت علامہ خان کلیم اللہ خان ملتانی نعرہ تکبیر مرکزی اشاعت و توحید و سنت علامہ خان کلیم اللہ خان ملتانی میں نصرہ ایک کرسی لے آنے تھے ڈاکٹر صاحب بھائی بس اندر کرسی لے آئے تھے ڈاکٹر خیر تو بہت ہوا شوا ہے صحیح ہے بنا لینا ایسے اگر تھی اور سورا تھی خیال شکینے پہ ہو بہ جاؤ تو سارے حضرات درود شریف پڑھو گے سارے بند ہو زمانے تے کوئی ہم سر میرے مولا دا آیا نہیں زمانے تے کوئی ہم سر میرے مولا دا آیا نہیں اندے اقبال وانگوں کے نبی اقبال پایا نہیں زمانے تے کوئی ہم سر میرے مولا دا آیا نہیں اندے اقبال
کوئی ہم سر بشر کی تے بشر آیا مگر ہے شان وچ افضل ایدی شان رسالت دیکھ دے شان دے چیتے رل شہنشاہ قیصر و کسریٰ یا بھی سر اٹھایا نہیں شہنشاہ قیصر و کسریٰ یا بھی سر اٹھایا نہیں دے اقبال وامو کہ نبی اقبال پایا نہیں زمانے تے کوئی ہم سر اندے مٹھڑے سخن رحمت بھر جالب جو لیندہ ہے تھی بھیگانے ونن اپنے نظر جس تے بھوئندہ ہے ایڈا بھاگا بھرا بختا والا کہے مان جایا نہیں ایڈا بھاگا بھرا بختا والا کہے مان جایا نہیں دے اقبال وامو کہ نبی اقبال پایا نہیں زمانے تے کوئی ہم سر یہ دھولند دا دیا سوڑا دیا دنیا نو رنگ لیندہ یہ دھولند دا دیا سوڑا دیا دنیا نو رنگ لیندہ سخی سرور دیا گھر گھر دجت توحید ورتائندہ خزانہ کلو واللہ دا خزانہ کلو واللہ دا کہے ایرے وڈایا نے دے اقبال وامو کہ نبی اقبال پایا نہیں زمانے تے بلا تاخیر مداوت خطاب کے ساتھ مفسر قرآن فاضل نوجوان واعظ خوش بیان علامہ ابن علامہ